ایس حوالے نال ساڈے نال ٹیلیفون لائن تے موجود نیں احسن کامرے، سینئر تجزیہ کار، جنہاں نے سانوں جوائن کیتا۔ جی احسن، سب توں پہلے بہت شکریہ تہاڈے قیمتی وقت دا۔ ایہہ ساری سچوایشن تہاڈے سامنے آ، 21 گھنٹے تک مذاکرات جاری رہے، جبکہ جیہڑے نائب صدر نیں ڈی جے وینس، اوہ واپس وی ٹر چکے نیں۔ مذاکرات کسے وی نتیجے تک نہیں اپڑے۔ تسی کس طرح ویکھدے او ایہہ 21 گھنٹے دے مذاکرات؟ دیکھو، پہلی چیز تے ایہہ وے کہ ایہہ دیکھن دی ضرورت ہے کہ ایہہ دونوں جیہڑے فریق نیں، اوہ کوئی بہت عرصے بعد ایس طرح ہائی لیول دے اُتے بیٹھے نیں اور اوہناں دے مذاکرات ہوئے نیں۔ تے ایہہ پہلے توں وی کجھ چیزاں دے اُتے خیال کیتا جا رہیا سی کہ ظاہر ہے 21 گھنٹے ایہہ چلی ہے تے بھئی اینی جیہڑے پرانے دیرینہ معاملات نیں، اوہ شاید اک نشست دے وچ اوہناں تے کسے نتیجے تے پہنچنا خاصا مشکل ٹاسک جیہڑا اوہ نظر آ رہیا سی۔ تے بہرحال 21 گھنٹے دے وچ کئی جیہڑے نیں نشستاں ہوئیاں اور بار بار مذاکرات ہوئے، گل بات ہوئی، چیزاں ڈسکشن ہوئیاں۔ لیکن اوہدے بعد فیر ایہہ ہویا کہ فی الحال کسے نتیجے تے نہیں پہنچیا۔ لیکن ایہدے چ اہم چیز جیہڑی ہے، اوہ ایہہ دیکھن والی ہے کہ سب دی طرفوں حالی وی اک بڑا محتاط قسم دا ردعمل جیہڑا نا اوہ دتا جا رہیا۔ اور جیہڑے امریکن وائس پریزیڈنٹ نیں جے ڈی وینس، اوہناں نے بڑی مختصر جیہی بریفنگ دتی اور اوہدے بعد اوہ چلے گئے۔ اوہناں دے اک لفظ جیہڑا نا اوہ بڑا اہم ہے کہ اوہناں نے کہیا کہ ایہہ اچھا ہویا کہ بہت ساری چیزاں جیہڑیاں نیں اوہ بڑی تفصیل دے نال ڈسکس ہو گئیاں۔ تے ایہہ جیہڑی چیز ہے نا، اک ہوپ دی طرف جاندی، سانوں اک امید دلاندی ہے کہ چیزاں جیہڑیاں نیں اوہ حالے وی اوس طرح نہیں، کیونکہ اک امپورٹنٹ چیز ایہدے چ ایہہ وے کہ 2 ہفتے دی جنگ بندی ہے، ٹھیک ہے، اوہدے چ حالے وقت موجود ہے۔ اور فی الحال کوئی اوہدے اُتے ایسی گل نہیں ہوئی کہ کوئی ایسا اعلان نہیں آیا کہ جی کہ مذاکرات کسے نتیجے تے نہیں پہنچے تے ایسے لئی جنگ بندی وی فوراً، مطلب، اوہ ختم ہو رہیا سیز فائر، تے ہن اٹیک کیتے جان گے۔ تے ظاہر ہے حالے اک ہوپ موجود ہے اور ہو سکدا ہے کہ ایہدے بعد مزید مذاکرات دے ادوار جیہڑے نیں ہون۔ ظاہر ہے اپنے اپنے ملک جان گے۔ فون دے اُتے تے رابطے ہوئے نیں، کوئی اک درجن توں زیادہ رابطے اوہناں نے اپنے پریزیڈنٹ نال کیتے، جیہڑے جے ڈی وینس اور اوہناں دی ٹیم نے، اور اوتھے وی بار بار ڈسکشن چل رہیاں سن۔ ایسے طرح ایرانی وفد وی اپنے ایران دے وچ اپنی قیادت دے نال اور اوتھے دے ایکسپرٹس دے نال جیہڑا اوہ ڈسکشن کر رہیا سی۔ اوہ بار بار مختلف ادوار ہوئے نیں، ڈسکشنز چلیاں نیں اور بہت ساری چیزاں ایس ٹائم دونوں جیہڑے فریق نیں اوہناں کول موجود نیں۔ ظاہر ہے جدوں ڈسکشنز ہوئیاں نیں، 21 گھنٹے دے طویل مذاکرات ہوئے نیں، تے اوہدے صرف اوہ جیہڑے پوائنٹس آ رہے سن، 10 اودھروں تے 15 اودھروں، صرف اوہی ڈسکس نہیں ہوئے ہون گے۔ ظاہر ہے بہت ڈیپ ٹاکس جیہڑیاں نیں اوہ ہوئیاں ہون گیاں، بہت سارے مختلف ایسپیکٹس جیہڑے نیں اوہناں دا جائزہ لیتا گیا ہوئے گا۔ تے ایہہ ساریاں چیزاں توں بعد ہن بہت ساریاں چیزاں اوہناں دے مائنڈ چ کلیئر ہون گیاں، دوویں فریق جیہڑے نیں۔ اور ظاہر ہے ایہدے اُتے ہن مزید سوچ وچار ہوئے گی اور اوہدے بعد چیزاں کجھ سامنے آن گیاں۔ تے ایس وقت جیہڑی ہے نا اوہ امپورٹنٹ چیز ہے وے کہ ایہہ چیز نوں سمجھنا کہ حالے سیز فائر دے وچ ٹائم ہے، اوہ مدت ختم ہون چوں، جیہڑے پاکستان دی درخواست دے اُتے اوہناں نے 2 ہفتے دا سیز فائر کیتا سی، تے اوہدے اُتے اک ہوپ جیہڑی اوہ نظر آندی ہے۔ جی۔ اچھا، ٹھیک ہے۔ احسن، مینوں ایہہ دسو کہ ایرانی قیادت دا کی آکھنا اے ایس حوالے نال، کیونکہ اوہناں نے تے پریس بریفنگ وی نہیں کیتی۔ امریکی نائب صدر تے باقاعدہ پریس بریفنگ کر کے دس کے گئے نیں کہ جی اسی جیہڑے نیں اپنے پوائنٹ اسی واضح طور تے ایران دے سامنے رکھ دتے نیں۔ ہن ایران تے ہیگا اے کہ اوہ مندا اے کہ نہیں مندا۔ اگر ایران نہیں مندا تے اوہدے واسطے ایہہ زیادہ بری خبر ہووے گی۔ تے ایرانی قیادت دا کوئی اس طرح دا موقف سامنے آیا، اوہناں دا کی آکھنا اے؟ دیکھو، سب توں پہلے جیہڑا آیا سی نا موقف، اوہ تے آیا ہی ایرانی جیہڑا دفتر خارجہ نا، وزارت خارجہ، اوہدی طرفوں۔ جی۔ ٹھیک ہے۔ اور بعد دے وچ فیر جے ڈی وینس جیہڑے نیں، اوہناں نے بریفنگ کیتی تے ایرانی وزارت خارجہ جیہڑا اوہناں نے دستا سی کہ چار پوائنٹس دے اُتے جیہڑا اوہناں ڈسکشن ہوئی ہے، مطلب بریفنگ ہوئی، جس چ آبنائے ہرمز دا حوالہ ہے، فیر جوہری معاملہ سی، فیر جنگی ہرجانے دا معاملہ سی، فیر پابندیاں دا خاتمہ سی۔ ٹھیک ہے۔ ایہناں دے اُتے اوہناں نے کہیا جی ڈسکس ہویا تے اسی اپنے جیہڑے نیں مطالبات اوہ رکھتے نیں۔ ہن ایس سفارتی عمل دی کامیابی جیہڑی ہے، اوہ جیہڑا دوجا فریق ہے، اوہدی سنجیدگی اور نیک نیتی تے مبنی ہے۔ یعنی دوجا فریق یعنی امریکہ دی طرف اوہناں دا اشارہ کہ بھئی اوہناں دے اُتے مبنی۔ تے ایہہ پہلے اودھروں آیا رد عمل، فیر جے ڈی وینس جیہڑے نیں اوہناں نے بریفنگ دتی۔ ہن جیہڑے پاکستانی وزیر خارجہ نیں اسحاق ڈار صاحب، اوہناں دی بریفنگ آئی۔ ہن صرف جیہڑا ایرانی وفد ایتھے موجود ہے، اوہدی طرفوں حالے کوئی جیہڑا نا بریفنگ نہیں دتی گئی۔ اور ایہہ جیہڑی اطلاعات آ رہیاں نیں، ساڈی وی اسلام آباد مختلف دوستاں نال گل بات ہوئی ہے، اور ایہہ دس رہے نیں کہ حالے ایرانی وفد ایتھے موجود ہے۔ اوہناں دے جیہڑے ایکسپرٹس آئے سن، صرف اوہ جیہڑے اوہناں دے پارلیمنٹ دے سپیکر یا اوہناں دے وزیر خارجہ ہی نہیں سن، بلکہ اوہ موجود سی جیہڑے ٹیکنیکل ایکسپرٹ سن، اوہناں دے یونیورسٹیز دے لوک وی سن، اوہناں دے ڈفرنٹ منسٹریز دے لوک وی، وفد شامل سن۔ اوہ سب دے سب ہالے ایتھے ہی موجود نیں۔ جی۔ کہ اوہناں دی طرفوں ہالے جیہڑا نا ایہدے تے بریفنگ نہیں ہوئی۔ اور ایس حوالے نال ہالے اطلاعات آ رہیاں نیں کہ اوہناں دی طرفوں کوئی بریفنگ جیہڑی اوہ دتی جا سکدی اے۔ اور کچھ دا خیال اے وی جیہڑے دوست اوتھے اسلام آباد موجود نیں، جنہاں نال میرا رابطہ ہویا، کہ اوہ کہہ رہے نیں کہ ہو سکدا اے کوئی بریفنگ نہ دین اور تہران دی طرفوں اوتھوں ہی کوئی چیز جیہڑا اعلامیہ جیہڑا وی اوہ جاری کیتا جائے۔ تے بہرحال دیکھ رہے آں اسیں وی سچویشن نوں، کیونکہ ایہدے چ بہت تیزی دے نال چیزاں جیہڑیاں نیں اوہ ڈویلپ ہوندیاں نیں، اوہ چینج ہوندیاں نیں، تے ایس لئی کوئی حتمی رائے جیہڑی اوہ قائم نہیں کیتی جا سکدی۔ ظاہر اے ساڈے کول وی جیہڑے سورسز دے تھرو، اپنے دوستاں دے تھرو جیہڑی انفارمیشن آ رہی ہوندی اے، اسیں وی اوہدے اتے ہی اپنی اک رائے جیہڑی اوہ قائم کر رہے ہوندے آں۔ جی بالکل، ساری سچویشن نوں اگر تکیا جاوے تے ایڈی چھیتی تے معاہدہ جیہڑا اے اوہ بالکل وی اختتام نہیں اپنے اوہدی جانب جا سکدا سی۔ ظاہر اے ایہہ چیزاں نیں، ایہہ ٹائم لیندیاں نیں۔ جس طرح امریکی قیادت دی جانب توں جیہڑا اپیل کیتی جا رہی اے، گل کہی جا رہی اے، واضح طور تے کہیا جا رہیا اے کہ ایران جیہڑا اے ایٹمی ہتھیار بنان توں جیہڑا اے اوہ منع کر دیوے، کہوے کہ میں نہیں بناواں گا۔ تے اس طرح دے معاہدے جیہڑے نیں، ظاہر اے ایڈی چھیتی نہیں ہوندے۔ اچھا، مینوں ایتھے ایہہ دسو، امریکہ دا ایہہ صاف صاف آکھنا اے کہ اسیں کافی حد تک لچک تے رواداری دا مظاہرہ کر چکے آں، تہانوں کی لگدا اے؟ دیکھو، دونوں اک دوسرے دے بارے چ ایہی کہہ رہے نیں، ٹھیک اے۔ اوہ کہہ رہے نیں کہ اسیں اپنے جیہڑا بہت لچک دا مظاہرہ کیتا اے اور جیہڑا دوجا فریق اے اوہ غیر قانونی مطالبات توں گریز کریا، ایران دی طرفوں آیا سی جیہڑا صبح وزارت خارجہ دی طرفوں، اور جیہڑا امریکہ اوہ کہہ رہے کہ اسیں لچک دا مظاہرہ کیتا۔ دونوں جیہڑے نیں ایس چیز دے اتے اوہ کہہ رہے نیں کہ اسیں بہت نرم رہے آں اور دوجا فریق جیہڑا وے اوہدے تے سارا بھار پا رہے نیں ایس چیز دا کہ وی ہو رہیا۔ جدوں مذاکرات ہوندے نیں، تہانوں ایہہ چیز دا جیہڑا نا اوہ سمجھنا چاہیدا اے کہ مذاکرات دے جیہڑے نا ٹیبل دے اتے تسیں جتی ہوئی جنگ وی ہار جاندے او تے ہاری ہوئی جنگ وی جت جاندے او۔ بالکل۔ ایہہ ہوندی اک بڑے اعصاب دی ہوندی اے گیم کہ جنگ دے اتے تاں چلو تسیں اٹیکس کر رہے ہوندے او، اوہ وی اعصابی جنگ ہوندی اے، لیکن ایہدے تے زیادہ جیہدی اچھی نیگوشیئیشن سکلز ہون گے، اوہ زیادہ اچھا نیگوشیئیٹ کر لیندا اے۔ فیر دوسرا وی کہ ایہو جیہے معاملات دے وچ تسیں اکلے فیصلہ نہیں کر سکدے، یا جیہڑا وفد اکلا آیا ہوندا اوہ وی نہیں کر سکدا۔ بہت ساری چیزاں نوں اوہدے کانسیکوئنسز دیکھنے ہوندے نیں کہ وی کی ہوئے گا، فیوچر نوں فورسی کرنا ہوندا۔ فیر ایہدے سپوائلرز وی موجود ہوندے نیں۔ مطلب اسرائیل جیہڑا ایس ٹائم سب توں وڈا سپوائلر اے اور اوہدی تے کوشش اے، اوتھے تے خوشیاں منا رہے ہون گے کہ چلو کجھ چیزاں کسے کنکریٹ حل ول ہالے نہیں گئیاں، ٹھیک اے۔ جی۔ اور اوہ مزید ایہناں نوں خراب کرن دی کوشش کرے گا۔ اور میں ایتھے اپریشیئیٹ کرنا چاہنا ساڈے پاکستانی میڈیا نوں کہ پاکستانی میڈیا نے بڑا سینسیبل تے بڑا رسپانسیبل رول جیہڑا نا اوہ پلے کیتا۔ نہ کوئی بریکنگ دی دوڑ ایتھے نظر آئی اے، نہ کوئی ایس طرح the information جی، کوئی انسائیڈ انفارمیشن میرے کول آ گئی، کوئی کہہ رہیا میرے کول آ گئی، ایس طرح دی چیزاں نہیں ہوئیاں۔ اور ہالے وی سب جیہڑا بڑا سینسیبل رول پلے کر رہے نیں۔ اور اوہدی سب توں وڈی ریزن ایہہ وے کہ سب نوں ایس چیز دا ادراک ہے وے کہ ایہہ جیہڑی ایس ٹائم دی سچویشن اے، ایہہ کوئی عام سچویشن نہیں اے، اک بڑی غیر معمولی سچویشن اے کہ دو اوہ ملک جیہڑے نیں جنہاں دی آپس چ بہت دہائیاں توں لڑائی چل رہی اے، اوہ جیہڑا نا اوہ ایس ٹائم اوہ اکٹھے موجود ہوئے نیں، اوہ پاکستان دے وچ آئے نیں، اوہناں دے درمیان مذاکرات ہوئے نیں، تے بہت ساری چیزاں جیہڑیاں نیں اوہ آہستہ آہستہ، آہستہ آہستہ جیہڑیاں اوہ سامنے آن گیاں۔ ظاہر اے ہالے تے بہت زیادہ ایہناں نوں چیزاں نوں سیکرٹ رکھیا گیا سی۔ اور تسیں ایہہ وی دیکھو کہ بڑی رسپانسبلی جیہڑا وے اوہ جے ڈی وینس جیہڑے نیں اوہ وی چھوٹی جیہی بریفنگ دے کے چلے گئے نیں۔ جیہڑے پاکستانی وزیر خارجہ نیں اوہناں نے وی بڑی مختصر جیہی گل کیتی اے۔ تے سب جیہڑے نیں ایس ٹائم مختصر گل ایسے لئی ہی کر رہے نیں کہ ایہدا مطلب ایہہ ہیگا کہ چیزاں جیہڑیاں نیں ہالے اگے اوہناں چ پیش رفت ہو سکدی اے، کوئی وی کسے اک سٹانس دے اتے نہیں کھڑا۔ جی، ٹھیک ہو گیا۔ اچھا، احسن، مینوں ایتھے ایہہ دسو کہ اک پاسے صدر ٹرمپ دا آکھنا اے کہ جی جناب، مینوں آبنائے ہرمز توں کوئی لینا دینا نہیں، میں فیر وی چاہنا واں کہ ایہنوں کھولیا جاوے۔ اگر اوہناں نوں کوئی لینا دینا نہیں تے فیر اوہ چاہندے کیوں نیں کہ آبنائے ہرمز نوں کھولیا جاوے؟ دیکھو، ایہہ گل کرنا کہ اوہناں نوں لینا دینا کوئی نہیں ہیگا، ایہہ تاں بالکل غلط اے۔ اوہناں نے سٹیٹمنٹ دتی اے ہن کجھ دیر پہلے، میڈیا نال گل بات کردے ہوئے باقاعدہ اوہناں سٹیٹمنٹ دتی اے۔ میں اوس سٹیٹمنٹ دی گل کر رہیا نا کہ اوہناں دا ایہہ کہنا کہ لینا دینا کوئی نہیں ہیگا، ایسے طرح ہی ہوندا اے کہ اک چیز دے وچ تسیں شامل وی ہو اور اوہ تسیں کہو کہ نہیں بھائی، سانوں تاں کوئی مسئلہ نہیں ہیگا، جنہاں نوں مسئلہ اوہ کر لین۔ اگر اوہ مسئلہ نہیں ہیگا تے امریکہ دے وچ فیر پٹرولیم مصنوعات دی قیمتاں کیوں ودھ گئیاں؟ دیکھو، اگر اوہدا ڈائریکٹ ایفیکٹ نہیں ہوندا، اک مثال اے کہ جی تہاڈے بہت گھٹ شپس اوتھوں گزردے نیں یا تہاڈی اوتھوں بہت گھٹ ٹریڈ ہیگی اے، لیکن اوہ اگر ٹریڈ اوتھے متاثر ہوندی اے، جنہاں ملکاں دی وی ٹریڈ اے، تے اوہدا اثر عالمی مارکیٹ دے اتے پیندا اے۔ ٹھیک اے، امریکہ دے وچ ایس ٹائم مہنگائی جیہڑی اوہ پچھلے 12 مہینیاں دی بلند ترین سطح تے چلی گئی اے۔ ٹھیک اے، مہنگائی اوتھے ودھ گئی اے اور چیزاں دی اوتھے جیہڑا نا عام لوکاں تے، عام لوک اوتھے متاثر ہو رہے نیں۔ ایویں نہیں لوک اوتھے نکلے، صرف لوک اوتھے ہیومن رائٹس دی وائلیشنز تے ہی نہیں نکلے، بلکہ اوہ اوتھے جیہڑے اوہناں دے مسائل اوتھے پیدا ہو رہے نیں، اوہدی وجہ توں کوئی 7-8 ملین لوک جیہڑے نیں اوہ کرنٹ جیہڑی گورنمنٹ اے، ڈونلڈ ٹرمپ جیہڑے نیں، اوہناں دے خلاف نکلے نیں۔ نو کنگز دے حوالے نال اوہناں نے اوتھے پوری موومنٹ چلائی اے اور ایس چیز the pressure مزید جائے گا اوہناں دے اتے۔ مطلب جے ڈی وینس جیہڑے نیں، اوہناں تے وی بہت زیادہ پریشر ایس ٹائم موجود سی، کیونکہ اوہ اگے آن والے وقت وچ اوہناں نے پریزیڈنٹ دے الیکشن لڑنا وے تے اوہناں واسطے تے ایہہ ہور زیادہ ایہدی ریسپانسبلٹی۔ ایس لئی ایہہ جیہڑے اس طرح دے بیانات ہوندے نا، امریکن صدر جیہڑے نیں اوہ تے، اوہناں دا تے خاصہ ہے نا کہ اوہ تے بیانات اس طرح دیندے رہندے نیں۔ اک تے اوہناں نوں پتہ ہے کہ میڈیا نوں کس طرح لے کے چلنا، بڑے سمارٹلی اوہ گیم پلے کردے نیں۔ لوک سمجھدے نیں کہ شاید اوہ ان ایکسپیکٹڈ پرسنالٹی نیں یا کوئی بیوقوف نیں یا پتہ نہیں کس قسم دیاں گلاں کردے نیں۔ اوہ بہت سمارٹ پلے کردے نیں اور اوہ ہر وقت ایہہ دسن دی کوشش کردے نیں۔ بیسکلی اوہناں نے اپنے لوکاں نوں وی تے مطمئن کرنا ہے نا، اوہناں نوں ایہہ دسنا ہے، اوہ بیسکلی میسج ایہہ دینا چاہندے نیں کہ سانوں کوئی مسئلہ نہیں، آبنائے ہرمز اگر بند رہندا وی ہے تاں امریکہ نوں مسئلہ نہیں، امریکہ نوں دوسرے ملکاں دا درد ہے۔ ایس لئی جیہڑا وے امریکہ اوہ ایہدے چ انٹروین کرے گا یا کر رہیا وے یا سارے مسائل جیہڑے نیں اوہ ایس لئی کر رہے نیں کہ امریکہ لیکن جدوں نیٹو نے امریکہ دا ساتھ نہیں دتا ایس جنگ دے وچ، اودوں وی تے صدر ٹرمپ نے صاف صاف آکھیا کہ جی ٹھیک ہے، ہن جیہڑا امریکہ تہاڈی مدد نہیں کرے گا، اگر تہانوں تیل چاہیدا اے تے امریکہ کولوں مہنگے داموں خریدو، نہیں تے جاؤ اپنا تیل آپے لے لو آبنائے ہرمز توں جا کے۔ بالکل، اوہ ایہی تے گل ہے نا کہ اوہ ایس طرح دے بیانات دیندے ہی ایس لئی نیں۔ اوہ ہن وی ایہی دس رہے نیں کہ سانوں مسئلہ نہیں، جنہاں نوں مسئلہ ہے، اوہ اوہناں دا مسئلہ ہے، لیکن ایہدے چوں میسج ایہہ دینا چاہ رہے نیں کہ امریکہ جیہڑا وے نا، اک تے اوہ سپر پاور ہے اور اوہ سیویئر ہے دنیا دا۔ ٹھیک ہے، ایہی وجہ اوہ بار بار ایہہ وی کلیم کردے رہے کہ میں جنگاں وی رکوا رہیا، میں لوکاں دے مسائل وی حل کرا رہیا۔ ہن وی اوہناں نے ایہی کلیم کرنا ہے کہ دیکھو جی، آبنائے ہرمز نال مینوں مسئلہ کوئی نہیں، امریکہ نوں مسئلہ کوئی نہیں، لیکن اسی جیہڑے دنیا دے وچ لوک موجود نیں، جیہڑے دوجے ملک نیں، جنہاں نوں مسائل نیں، اسی اوہناں دے مسائل حل کرن واسطے اک اصولی جنگ لڑ رہے ہاں۔ بیسکلی تسی کیا نیریٹو بلڈ کرنا چاہ رہے نیں اور اپنے لوکاں نوں سیٹسفائی کرن واسطے۔ جی، ٹھیک ہو گیا۔